زہرا دے دل جان دا رتبہ کون بیان کرے زہرا دے دل جان دا رتبہ کون بیان کرے پیر حسین ذیشان دا رتبہ کون بیان کرے پیر حسین ذیشان دا رتبہ کون بیان کرے میرا مرشد میرا رہبر محسن علیہ السلام دا میرا مرشد میرا رہبر محسن علیہ السلام دا میرا سارا مذہب اج تائیں بابت جس دے کام دا اس عالی انسان دا رتبہ کون بیان کرے اسے عالی انسان دا رتبہ کون بیان کرے پیر حسین ذیشان دا رتبہ کون بیان کرے جس دے کن وچ آپ سائی پڑی ازاں تکبیر سونے مدنی دی کربل وچ جگ ویکھی تاثیر سائیں دی پاک زبان دا رتبہ کون بیان کرے سائیں دی پاک زبان دا رتبہ کون بیان کرے پیر حسین ذیشان دا رتبہ کون بیان کرے شان زے تلوارا جلیاں چھلڑی بدن کرایا شان زے تلوارا جلیاں چھلڑی بدن کرایا استقامت پیر دی ویکھو ذرا ملال نہ آیا استقامت پیر دی ویکھو ذرا ملال نہ آیا صابراں دے سلطان دا رتبہ کون بیان کرے صابراں دے سلطان دا رتبہ کون بیان کرے پیر حسین ذیشان دا رتبہ کون بیان کرے خیمے چوں نہیں باہر آیا بیٹیاں زارا جایا خیمے چوں نہیں باہر آیا بیٹیاں زارا جایا پڑھ دیا رہیاں قرآن پیارا رب تو عزتہ پایا خیمے چوں نہیں باہر آیا بیٹیاں زارا جایا پڑھ دیا رہیاں قرآن پیارا رب تو عزتہ پایا نبوی خاندان دا رتبہ کون بیان کرے نبوی خاندان دا رتبہ کون بیان کرے پیر حسین ذیشان دا رتبہ کون بیان کرے